ایک دن نا میرے نبی سیر کر دے مدینے چو نکلے تے مدینہ طیبہ دے باہر دیکھا قافل آئے حضور نے خیال کو پردیسی آئے نتے میں پوچھ کے آما کسی چیز دی ضرورت نہ ہوئے نبی پاک ٹوڑے ٹوڑے خیمے دے بار گئے نا تے ویکھیا تے خیمے دے باہر چند افراد قافلے دے کھڑے فرمایا توڑا سردار کڑا انہاں کہا جی طارق بن عبداللہ سردار ہے حضور طارق دے قریب گئے تے حضور فرما دے نے کتھوں آئیو تے کدھر آئیو کہنے لگے جی اسی سنے سویرے مدینے منڈی لگنی تے اسی کسی علاقے جو نا ملک شام والوں اسی سودا بیچن آیا نبی کریم نے فرمایا سودا کیے تے انجی اشارہ کر کے کہندا جی آنا اونٹ بیچن آیا میرے نبی انج کر کے اونٹاں دے اجڑ وال جھاتی ماری نا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا او کڈے بختاں والا او جڑا میرے نبی نو پسند آ گیا دعا کریا کرو سونے نو پسند آ جائیے میرے نبی نو پسند آ حضور اونٹ دی مہار پکڑ کے طارق نو فرما دے منڈی تو صبح لگنی ہے نا تے آ اونٹ میں نو پسند کنے پیسے لینے کہنے لگا جی پیسے نہیں لینے مدینے دیاں کھجوراں لینیاں اتنے من یا ٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ نبی پاک اونٹ دی مہار پکڑ کے مدینہ طیبہ وال ٹر پے تے حضور مڑ کے فرما دے میں اونٹ لے چلے ہاں تے کھجوراں میں بھیج دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو ٹورے نا مدینے والے قافلے والے سارے کٹھے ہو کے نا تے میرے نبی دی ٹوری ویکھی جاون ہائے صاحب سرا والے میں کیڑا رنگ دے میں قد بھائی قد سرو جے ویکھ لوے تے سرو دا بوٹا دیکھے کہ کتنا لمبا سیدھا ہی کھڑا ہوندا تے قد سرو جے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا میرے نبی مٹھڑی جی چال خرامہ ٹور دے اونٹ لیا تے مدینہ دی گلی چٹور گئے طارق جدو حضور نے دیکھا نا آپ چلے گئے طارق اپنے نال دے میں کہن لگا تیرا کھیل لگ جائے وہ کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار دوسرا تیسرا نہ پوچھدا تیرا کھیل لگ جائے کہن لگا میں تے مدینے پہلی بار آیا طارق کہن لگا مارے گئے اونٹ بھی لے گیا دیکھ بھی کچھ نہیں گیا او دے گھر دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں محلے دا پتہ کوئی نہیں ایک کہن لگا نا کی پوچھنا سی جدوں بوال دارے آئے او دے دندہ جو نور دیاں لٹا نکل دیاں رہیاں میں تے او لٹا ہی ویکھدا رہیا ایک کہن لگا مادی اکھ دا سرمائی ویکھدا رہیا ایک کہن لگا او دے متھے دا نور پہاڑاں تے پیندا رہیا میں تے پہاڑاں والی ویکھدا رہیا ایک اللہ بے کر دے اگر خیمے جو طارق دی بیوی دی آواز آئی کیا لگی وہ خبردار او دے خلاف گل نہ کرے آ جائے انہیں پیسے نہ دیتے اور دی قیمت میں دے دیواں گی طارق کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہن لگی میں تے دیکھی ہی پہلی بار کہن لگا او دیاں زمان تا کیوں دے نہیں ہے کہن لگی میں خیمے تے بے کے دیکھ دی رہی ہوں او دیاں تے شانہ ہی بڑیاں نے میں خیمے تے بیٹھیاں بیٹھے سارے تے دھوپ رہی ہے او تے بدلاں دی چھان شان ہی وکری سی وہ تے سونا ہی بڑا تے ایڈے سونے کو جھوٹے تے نہیں نہ ہوں دے کہنے لگی تھوڑی دیر ٹھہرو دی زمانت میں دے نہیں ہاں انہیں اونٹ دی قیمت نہ دیتی میں دے مانگی وہ کہنے لگے تو تے ویکھے ہی کہنے لگی ویکھے ہو جے تھوڑی دیر گزری حضور دے صحابہ ٹوکرے کھجوراں دے لئی آئے تے لے آکے نا تے رکھ کے کہنے لگے طارق وہ جڑا محبوب لے کے گئے نا اونٹ انہاں کھجوراں بھیجیاں جنیاں باندیاں تول لو تے جڑیاں بچ جان او محمد دا تحفہ سمجھ کے لے انہاں آکھیا کھجوراں بعد چتولیں گے پہلے دسو سونا ہے کون ہے تے صحابہ فرمایا تینوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب ہے طارق کہنے لگا تسی کون ہو فرما دے بوئے دے غلاماں تے صحابہ نو کہنے لگا پھر چلو کھجوراں بعد چتولیں گے پہلے ادھر ترلا کریے سونیا جی میں انہاں نو غلام بنائے سانو بھی غلام بنا طارق اپنے برادری ساری لے کے آ کے میرے نبی دے سامنے بے کے ہاتھ جوڑ کے کہنے لگا تو سلطان تسی سبحان اللہ گھر جا کے بولے آج
ہاتھ جوڑ کے کہندا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا تے ترس کریں کچھ میرا میں تانوں کھیڑے او دے ودو ہاں چہرے دی گل سنا اما حلیمہ آئی نا جدو حضور نو لین جڑا بیلی سبحان اللہ نہیں نہ کہندا نال دا بیلی نہیں نال دا بیلی نو پوچھو تیری طبیعت ٹھیک ہے ہونے لنگر پر عمران ونڈ کے پٹی صاحب دیکھ لو تے انہاں دا رولا ویکھیا جی مولوی کھنگورا مارے تے نال دے نو کونی مار کے کہندے نے گیا ہی ہاں تے اسی جنہ مرضی ٹیلا کہہ کے نا سبحان اللہ بولو تے منہ چی کر لیں ایڈا سیرہ لا لیں دے اور نکی جی سبحان اللہ تو اچھا بولو سبحان اللہ تھوڑا اور دور لگا کے بولو سبحان اللہ اما حلیمہ دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوندی اما حلیمہ سرکار جدو آئیاں نا نبی پاک نو لین تے آپ فرما دیا جدو میں حضور دے ویڑے چ گئی نا تے میں ویکھا تے ویڑا نورن علی نور آپ فرما دیا میں نو خیال آیا او کتھے وے جدلی میں آئیاں آپ فرما دیا میں ویکھیا او جھولا تے پہ آپ ہی جھولے علامہ سیوطی فرما دینے کہ جھولا جبریل پہ جلان دے سن اما فرما دیا حضور دے چہرے تے کپڑے وچوں نور دیاں لاٹاں پیاں باہر نکلن تے میں ویکھ کے حیران کے کمرے چ جنہ نور ہے نا یہ سارا پگوڑے چ پیا نکلدا ہے تے آپ فرما دیا میں نو خیال آیا نہیں حلیمہ یہ جدے ویڑے دا آ حال ہے او دے چہرے دا کی حال ہوگا اما حلیمہ فرما دیا میں جا کے نا پنگھوڑا اس طرح گوڑا لگا کے نا اپنا تے پنگھوڑا رو کے حضور نو جدو اٹھایا نا تے آپ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ کمب دے تے جسم پہ کمبے نہیں حلیمہ ہورے کنہ کو سونا ہوئے نہیں کنہ کو سونا ہوئے فرما دیا دھڑک دے دل تے کمب دے ہاتھا نال اس طرح کر کے جدو میں کپڑا چکیا نا تے میں تے دل پھڑ کے بے نہیں حلیمہ ایڈا سونا ادھر سپیکر دے گو بیٹا ہٹ جو ایڈا سونا نہیں ایڈا ہی سونا ایڈا سونا اما حلیمہ فرما دیا پھر میں ویکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے بھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب دن من دن ایڈا سونا چہرہ ویکھیا جدو اما کہندی میں تے دل پڑ کے ہی بہ گیا تائیوں تے اما حلیمہ جدو گھر لے کے گئی تے گمڈنا آ کے پوچھ دیا سن حلیمہ اے ساری رات دیوا کیوں بالی رکھنی ہے تے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چا کے فرما دیا جدو دا سونا آیا میں تے دیوا ہی بالنا چھوڑ دیتا ہے
اتنے سونے دے چہرے دا بدوہا دا نور ہے، اس سونے دے چہرے بدوہا دا نور ہے۔ گرامی قدر حضرات ایمیں نہیں رب نے فرمایا بدوہا، ننو قسم تیرے چہرے انور دی جڑا چڑھ دے دن ورگا چہرہ واللیل اذا سجا، کالی رات ورگیاں زلفان دی قسم ہے۔ گرامی قدر حضرات منو پٹی صاحب نے کہا سی گل ضرور سنائیو، لمبی تو بڑی میں اختصار نرز کرا۔ میرے نبی نے جدو اعلان نبوت کیتا وہی رک گئی، لوگ کلمہ پڑھ رہے، کسے نبی دیواری آئی نا تے اللہ نے فرمایا الہ عاد، اساں قوم عاد وال بھیجیا۔ کسے نبی دیواری اللہ نے فرمایا الہ قوم ہی، قوم وال بھیجیا۔ کسے نبی دیواری اللہ نے فرمایا الہ مدین، مدین شہر وال نبی بنا کے بھیجیا۔ کسے نبی دیواری فرمایا الہ فرعون، اسا موسیٰ نے فرعون وال بھیجیا۔ اچھا کسے نو قوم ہی، کسے نو مدین، کسے نو عاد، کسے نو فرعون وال، کسے نو قوم عاد وال۔ جدو آئی نا سونے دیواری تے اللہ نے فرمایا انی رسول اللہ الیکم جمیعا، اللہ فرمایا میں سارے والی رسول بنا کے بھیجا۔ ایتھے نہ قوم دا ذکر، نہ شہر دا ذکر، نہ اللہ نے کسے کافر تے ابو جہل، نہیں اللہ فرمایا الیکم جمیعا، سونے تو اعلان کر میں تو آڈی سارے والی رسول بن کے آیا۔ وہ جانوراں دا بھی رسول بن کے آیا، وہ پتھراں دا بھی رسول بن کے آیا۔ وہ دیکھو نا اللہ قرآن فرما دے میں ہر رسول نو اس قوم دی زبان وچ بھیجیا۔ بھائی جی قوم دی زبان ہی نبی نو ناوے تے نبی نے پیغام کی میں دینا سی، ہے نا؟ تے میرا نبی سارے دا نبی سی نا، او اینج کر کے اشارہ کر دے تے درخت ٹور کے آ جاندے۔ وہ کہندے نے پتھرہ تو کلمے پڑھا تے میرا نبی پتھرہ تو کلمے پڑھا دیندے۔ جانور آکے تے اونٹ سجدے کر کر شکایتاں کر دینے، آج جڑا میرا مالک ہے نا یہ میرے تے سامان بدھیرا ہی لاد دیندہ ذرا انہوں سمجھان دے نہیں۔ پتہ لگیا میرا نبی چونکہ سارے دا نبی ہے نا تے نبی اپنی قوم دی زبان میں چاندہ ہے تے میرا نبی سارے دا نبی ہے، وہ پتھرہ دی بولی بھی جان دے، وہ درختہ دی بولی بھی جان دے، وہ جانوران دی بولی بھی جان دے، سارے دا رسول بن کے آیا نا۔ اچھا میرا دل کردہ میں ایک نبی پاک دی نعت پڑھا، کدھا دل کردہ وہ رال کے میرا نبی پاک دی نعت پڑھے۔ اچھا آج جڑے کھڑے ہو تو آڈا نہیں دل کردہ نبی پاک دی نعت پڑھنے بھائی؟ اچھا گھروں تے آئی گئی ہو تے ایسے واسطے آئے ہیں اتھے نبی پاک دی آسی صاحب نے نعتہ پڑھنی ہے مذرہ سن کے یاما حضور دا ذکر ہونا ہے۔ ہاتھ کھڑا کرو بھائی جنہیں نبی پاک دی نعت پڑھنی، ہاتھ ایتے ہی رکھے جب میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا، چلو نیچے کر لو، نیچے کر لو۔ ہوں تو سب میرے بعد کاری صاحب نے غلام شبیر صاحب نے سیدی صاحب نے پوچھ لانا کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے تے میں آپ ہی دس میں نو پٹی صاحب یاد آئیے کہ مائی وڈیری وہ مصر دی منڈی لگی سی نا تے رش بڑا سی تے مائی پہ مڈے نو آکھے وے مڈیو وے ہٹو وے بچو وے رستہ دیو۔ ایک منڈے آکھے مائی کدھر؟ کہہ لگی سنے یوسف پہ ویکھدا ہے، آکھے ویکھدا ہے پر تو کدھر؟ کہنے لگی میں بھی خریدا نہیں ہاں۔ تے منڈا مولانا غلام رسول عالم پوری دی زبان چاکھا تے کہندہ مائی شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دس دا پہ آئے پاری۔ کہنے لگا مائی اگر رش بڑا ہے پر میں اگر ویخ کے آئے ہیں ترکڑی رکھی گئی ہے ترازو، ایک پلڑے چے یوسف بٹھایا ہے تے ایک پلڑے چے عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ سارا ہی مک گیا ہے تے یوسف دا پلہ اجے بھی پاری ہے کیونکہ نبی نال کون تل سکدا سی ایتھے تے پوری کائنات ایک پلڑے چوے تے ایک نبی ایک پلڑے چوے تے تل تے نہیں نہ سکدے برابر، نبی دی برابری کون کرے؟ تے منڈا مائی نو کہنے لگا جے تو آئی گئی ہیں تے یوسف نے خریدر لکھی لے کے آئی ہیں تے مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہاں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہوں۔ انہیں آکھیا مائی تیری ساری دولت ہے کنی؟ تے کہنے لگی پتر 12 سیر سوتر دیاں اٹیاں قط کے رکھیاں میں ساری لے آئی ہاں۔
ਮੁੰਡਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮਾਈ ਯੂਸੁਫ ਕੋ ਸੂਤਰ ਦੀਆਂ ਅੱਟੀਆਂ ਤੇ ਵਿਕਦਾ ਹੈ ਤੇ ਮਾਈ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਯੂਸੁਫ ਤੇ ਅੱਟੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਵਿਕਦਾ ਪਰ ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਆਈਆਂ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਯੂਸੁਫ ਦੇ ਖਰੀਦਾਰਾਂ ਦੀ ਲਿਸਟ ਬਣੇਗੀ ਨਾ ਜਿੱਥੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਨਾਮ ਆਵੇਗਾ ਵਿੱਚ ਅੱਟੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਨਾਮ ਵੀ ਆਵੇਗਾ ਤੇ ਮੈਂ ਸਾਬੂ ਸਰਾ ਵਾਲੇ ਹੱਥ ਬਈ ਇਸ ਵਾਸਤੇ ਖੜੇ ਕਰਵਾਏ ਨੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਜਦੋਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਤਖਾਨਾ ਦੀ ਲਿਸਟ ਬਣਨੀ ਹੈ ਨਾ ਉਹ ਜਿੱਥੇ ਉੱਤੇ ਹਜ਼ਰਤ ਹਸਾਨ ਬਿਨ ਸਾਬਿਤ ਤੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲਿਖਿਆ ਹੋਣਾ ਹੈ ਉਹ ਵਿੱਚ ਕਿਧਰੇ ਅੱਟੀਆਂ ਵਾਲਿਆਂ ਦਾ ਨਾਮ ਹੀ ਲਿਖਿਆ ਹੋਵੇਗਾ ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਹੱਥ ਖੜੇ ਕਰਾਇਆ ਕਿ ਆਓ ਰਲ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਾਤ ਪੜੀਏ ਹੁਣ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਜਿਹਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਾਤਖਾਨਾ ਚ ਨਾਮ ਲਿਖਵਾਣਾ ਭਾਈ नीचे ना करे नीचे ना करे आजे तो इथे याद रख के मेरे नाल मिल के पढ़िए ओ पत्थरां तू कलम बड़ा जानदा है सुकी आँख जोरा उगा जानदा है ओ पत्थरां तू कलम बड़ा जानदा सुकी आँख जोरा उगा जानदा है ओट पे बेड़े तरा जानदा है ओट पे बेड़े तरा जानदा है ते दुगे आँखी गल्ला जानदा है ओ गुंगे आँखी गल्ला करा जानदा है ओ पत्थरां तू इंज नहीं मैं तुहाडी आवाज सुनी है उच्चा बोल के पढ़ो ओ पत्थरां तू कले जोरा क्या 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 उस सारे जिंदाबाद जिंदाबाद ऊंचा बोलो सारे लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह आमीन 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 मेरे मिलत दे नौजवानों ਉਹ ਸਾਰਿਆਂ ਦਾ ਨਬੀ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਰਸੂਲ ਹੈ ਨਾ ਤੁਸੀਂ ਜਿਹੜੇ ਖੜੇ ਹੋ ਬੈਠ ਜਾਓ ਇਹ ਯਾਦ ਰੱਖਿਓ ਬੈਠਣਾ ਨਾ ਬੈਠਣਾ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਪਰ ਬੇਟਾ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਿਓ ਇੱਕ ਮਿੰਟ ਬਟ ਪੱਠੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਬਿਠਾਉਣ ਲੱਗਾ ਵੇਖੋ ਤਮਾਸ਼ੇ ਖਲੋ ਕੇ ਵੇਖੀਦੇ ਨੇ ਤੇ ਮਿਲਾਦ ਬੈਠ ਕੇ ਸੁਣੀਦੇ ਨੇ ਇਹ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਕਿ ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮਾਹਫਲ 'ਚ ਬੈਠਣਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਨੂੰ ਬਿਠਾਣਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੈ तमाशे खलो के वेखे ने मिला सकून नाल बैठ के सुनी दे भाई उच्चा बोलो सुभान अल्लाह तुहानू हरे मदीने दी गली च लै चलना सारे दा रसूल है ना पाटी साहब ने मैंने आख्या सी हज़रत अबू बकर सिद्दीक दा वो गल सुनाइयो पर वो बड़ी लंबी है वो पूरा घंटा डेढ़ लग जाना मैं अगे जाना है मगर अज यही सुन लो नबी पाक दे मिलाद दे हवाले नाल ओ अगली बारी आए तो फिर सुनावांगे ताता साहब का शेर सुनना कोई मेरा पुत्र फिर सुना देंगे सारा कुछ आज ही सुन लेना अल्लाह ताला इन्होंने बेटा अता किया है कहते मैंने ताता पिया का सदका मिले अल्लाह उस बच्चे को उम्र खिजरी अता फरमाए भाई इमरान साहिब भट्टी दे छोटा बेटा विसाल कर गया अल्लाह ताला इन्होंने सबर जमील की तौफीक अता करे तो उस बच्चे के दराजात की बुलंदी फरमाए रब ताला अल्लाह उहदा बेहतर नेमल बदल अता फरमाए नौजवानों उधर पुत्र पैदा हो रहे इधर दुनिया तो टुर गया ये दुनिया के उत्ते गम ते खुशियां आंदियां जांदियां रहिंदियां
اللہ قرآن چ فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے، ادھر بھی تنگی ادھر بھی تنگی، ایک وچ آسانی۔ میاں صاحب فرماتے نے دکھ صدا سکھ کد کدائیں، انسان دی زندگی چ دکھ بہتے تے سکھ تھوڑے، پر سنی کڈے خوش نصیب نے، اللہ سکھ دے وے پھر بھی نبی دا میلاد کران دینے، کدے دکھ آ جائے تو پھر بھی نبی دا میلاد کران کہ کڈے خوش نصیب نے۔ تے تسلی واسطے ایک حدیث پاک نبی پاک دی مٹھی جی سناوا لگا۔ ایک دن نا عورتاں مدینہ دی اکٹھیاں ہو کے میرے نبی دی بارگاہ چاہیے تے آ کے عرض کر دیا نے یا رسول اللہ اے سارا دین مرداں واسطے ہی آیا ہے؟ حضور فرمایا کیوں؟ عورتاں عرض کر دیا نے یا رسول اللہ تو ہاڈا خطبہ سنن تے مرد جمعہ پڑھن تے مرد نمازاں پڑھن تے مرد جہاد کرن تے مرد ہر ویلے تواڈے کول بیٹھ کے گلاں مبارک سنن تے حضور مرد تے اسی عورتاں گھر وچ کم کاج کرن واسطے آئیاں، ساڈا دین کتھے گیا؟ سانوں کون سکھائے گا؟ نبی پاک نے فرمایا کہ تسی انج کریا کرو، ہفتے چ ایک دن عائشہ دے حجرے چ آ جایا کرو، میں تو انہوں دین سکھایا کراں گا۔ عورتاں دی محفل ہوئے نا تے عورتاں پھر ایک دوسری نو کہندیاں سہیلی او فلانے دے گھر جب محفل ملا دے تے اوتھے جانا ہے نا، پھر عورتاں کٹھیاں ہو کے جاندیاں۔ تصور کرو گلی ہوئے مدینہ دی، حجرہ ہوئے عائشہ صدیقہ دا، عورتاں دی ہوئے محفل ملا تے خصوصی خطاب ہوئے کملی والے دا، وہ کیسا منظر ہوئے گا بھائی؟ مدینہ دی گلی بے عائشہ دے حجرے عورتاں دی محفل ملا تے خطاب کرے میرا نبی، آہا خطیب الانبیاء۔ اور یار آج خطیب تقریر کرے تے دل تے اثر نہیں ہوتا، میرا نبی تقریر کرے پتھر کلمہ پڑھ جاندے۔ یاد رکھو ہر نبی خطیب، ہر نبی خطیب، ہر نبی تقریر کر دے۔ اللہ نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ، اللہ فرمایا لوگاں نو اللہ وال بلاؤ کملی والے سونی تقریر کر کے تے حکمت نال دنائی نال۔ نبی سارے تقریر کر دے، میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا، حضور نے فرمایا کچھ تقریراں انج دیاں ہوندیاں کہ انہاں وچ جادو ہوندا ہے۔ جاگ دے ہو؟ کچھ تقریراں انج دیاں ہوندیاں انہاں وچ جادو ہوندا ہے۔ میں خطیب انہوں ماننا کہ جڑا تقریر کرے تے جنہوں نیند آئی ہوئے وہ بھی بھول جائے، جنہوں ضروری کام ہوئے وہ بھی بھول جائے، جنہیں واش روم جانا ہوئے وہ بھی وہ ہوندہ خطیب۔ میرے نبی فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا، حضور نے فرمایا تقریراں چ جادو ہوندا ہے، جدی تقریر چ جادو نہ ہوئے میں انہوں خطیب ہی نہیں مانتا۔ غوث پاک جدو تقریر فرما دے سان تے 70 جنازے اٹھ دے سان، غوث پاک دی تقریر سن کے لوگاں دے کلیجے پھٹ جاندے سان، چیخاں مار کے لوگ رو دے سن۔ حضرت علی بن حیتی فرما دے اسی بندے گن دے سن غوث پاک دی تقریر چ کیا جے کنے بندے توبہ کی تھی، حال سی غوث پاک دی تقریر تا۔ ایک دن اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے تھے، پائی عمران پردے چ کوئی عورتاں دا بھی انتظام سی، ہو رہے کیویں دی تقریر کی تھی رب دے نبی عیسیٰ علیہ السلام کہ ایک مائی دی آواز آئی تے کہندی ہے واہ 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 مریم تیرے تو صدقے جاواں، ایڈا سونا پتر نو جنم دیتا ہے جڑا ایڈی سونی تقریر کردا ہے۔ کئی مائیاں بیبیاں آ جاندیاں ساڈے گھر تو میں پوچھا کتوں آئے ہو، کوئی کہندی میں سرگودی آئیاں، کوئی کہندی میں کشمیر تو آئیاں، کوئی کہندی میں کاڑے تو، کوئی کہندی سائی وال تے ملتان تو، میں بہاولپور تو آئیاں۔ میں پوچھا کدھر آئی ہو تے کہندے نے اسی صاحب تہاڈی امی نو ویکھن آیا۔
اس ماں نو ویکھن آیا جڑی ماں دا پتر ایڈی سونی تقریر کردا ہے میں کی تے میری اوقات کی میں تحدیث نعمت دے طور تے عرض کر رہا ہوں عیسیٰ علیہ السلام تقریر کیتی تے مائی بول کے کہہ دی ہے عیسیٰ تیری ماں تو صدقے ہی جاواں ماں نے تینوں جنم دیتا ہے ایڈی سونی تقریر کہ حضرت عیسیٰ پکار کے فرما دے مائی جی میری تقریر سن کے میری ماں تو صدقے ہو ہی جاندے ہو تسی کہتے محمد دی تقریر سن لو نا تے کملی والے دی ماں آمنہ تو 2 جگ صدقے کر دے ہو 2 جہاں صدقے کر دے جتھے میرا نبی تقریر کرے اور تا آگیاں معاشہ دے ہو جائے تقریر کی تھی میرے نبی ایک دن تقریر کر دیا میرے آقا نے فرما سنو بی بیو جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال اللہ قیامت نو ماپیاں دے گناہ معاف کرے گا تے او ماپے جان گے سدھ جنت اچھا سابو سرا والیو آ جڑے بیلی کہندے نے قیامت نو کسے نبی کسے ولی کام نہیں آنا کیتے اپنے کام آنے نے عمل اپنے کام آنے نے انہوں نے میں پوچھنا سچی دس جے دنیا دار دا پتر شفاعت کر سکتا ہے تے آمنہ دا پتر شفاعت نہیں کر سکتا میرے نبی فرما جدیاں 3 بچے نابالغ فوت ہوون انہاں بچوں دی شفاعت نہ ماں پہ جنت وچ جان دے ایک عورت اٹھ کے کھلو گی عرض کرتی یا رسول اللہ جی نے 2 ٹر جان میرے نبی دی رحمت موج چاگی حضور نے فرمایا او بھی جنتی او پچھو ایک عورت بول گئی تے عرض کرتی یا رسول اللہ جی دا 1 ٹر جائے حضور نے فرمایا چلو جاؤ او بھی جنتی نوجوان عورتیں بڑیاں راضی ٹر گئیاں دے والی چھوڑی دے بعد حجرے دی اندر آئی مایا شان کرے بیگ پیاں روندیاں ادھر مایا شاہ دی اولاد کوئی نہیں میرے نبی نے فرمایا شارونی کیوں ہے عرض کی تھی کملی والیا جیتے 3 ٹر جان جنتی جیتے 2 ٹر جان جنتی جدا 1 ٹر جائے جنتی سونے جدا ہوئی کوئی نا میرے نبی دیا کجی اکھرویا گئے فرمایا شارونا جدا کوئی نہ ہوئے ادا میں جو بن گیا میں جو بن گیا واہ غریباں دا پکھ کرنے والے واہ غریباں دا پکھ کرنے والے فرما جی دا کوئی نہ ہوئے او دا میں جو بن کے آ گیا میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولے نہیں تے مرشد والا بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گانا بھارا نال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی پہ جیدائے دے پسارا ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا سابو سرا والے رب کعبہ دی قسم ہے
محشر دے میدان تے جتھے سارے نبیاں بھی نفسی نفسی کہندے ہونا نا میرے نبی اوتھے بھی امتی امتی کہندے ہونا ایڈا لجپال نبی ہے نا میرا ایڈا لجپال نبی عزیز علیہ ما عنتم حریص علیکم بس آخری حدیث سنو تو پھر چلیے ازل دے دیاڑے نا میرے اللہ نے فرمایا قلم نو کہ تقدیرہ لکھ تقدیرہ قلم اے تو سا دیکھے نا بچپنے جڑے میری عمر دے نے انہا سارے نو پتہ ہے کہ جدو قلم بنا دے سا نا تے او قلم دے درمیان اے اس طرح کر کے ٹک لگا دے سن ہے نا تے انہوں پھر کہندے سن جیب قلم دے جیب او جیب جدو قلم نے لوح محفوظ تے رکھی نا تے قلم نے مڑ کے عرض کیتی کی لکھاں اللہ نے قرآن مجید فرما نون والقلم وما یسطرون اللہ نے قرآن چا فرمایا منو قسم قلم دی اللہ فرمایا علم بالقلم اللہ فرماتا اسا انسان نو قلم دے ذریعے علم سکھایا اس واسطے ساڑھے بزرگ لوگ قلم دی پینسل دی بڑی قدر کر دے سن کہ ای دی اللہ نے قرآن چا قسم اٹھائی ہے قلم دی قدر کرو ای دے ذریعے اللہ فرماتا میں انسان نو علم سکھایا علم بالقلم تو قلم نے لوح محفوظ تے اثر کر کے اپنی جیب رکھی نا تے عرض کی تھی لکھنا کیے اللہ فرما لکھ حضرت آدم دی امت دا قانون لکھ قلم نے عرض کی تھی یا اللہ قانون کیے فرما قانون ہے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا وہ جنت چ جاوے گا تو جڑا گناہ کرے گا وہ دوزخ چ جاوے گا قلم نے لکھے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا فرما حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دی امت دا قانون کیے فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی جی اگے کی لکھا اللہ نے فرما لکھ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی امت دا قانون یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے فرما داؤد علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کے لکھا اللہ نے رضا فرما لکھ موسیٰ دی امت دا قانون لکھ عرض کر دیا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت جاؤں گے گناہگار دوزخ جان گے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی اللہ اس امت دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے 1,24,000 نبیوں دی امت دا قانون لکھے آؤ عرض کر دیا لکھی لکھا اللہ فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھے نہیں کی لکھا آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جاؤ کی لکھن لگی کہنے لگی یا اللہ تو قانون بدل گئی نہیں نہ پرانا قانون ہی لکھن لگی اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے کہنے لگی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا امت گناہگار بسم اللہ امت مذنبت و رب غفور فرما لکھ امت گناہگار تے رب بخشنا ہارے اے جڑے پوچھ دے نا میلاد مناونا کتھے لکھیا لڑنا نہیں پیار نہ بٹھا کے پوچھیا کر بے لیا اس محبوب نے تیرے نہ لینا پیار کیتا ہے کہ ساری امتان دا قانون وکھرا ہے کہ تیرا تے میرا وکھرا تے تینو شرم نہیں ہوندی تو پوچھنا نبی دا میلاد منانا کتھے لکھیا
اے سابو سرا دے پڑھے لکھے نوجوانوں اے محفل تے جیڑا بندہ آخر تے آوے ان بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے نا قانون ہے اصول ہے جیڑا آخر تے آوے او دی جگہ بھی آخر تے پھر اس نبی دا میلاد منامن دا تیرا دل نہیں کردا آیا تو ساری امتاں تو آخر چے تے جنت جو سارے تو پہلے جانا تے اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھے ہے تیرا اس نبی دا میلاد منامن جی نہیں کردا جس نبی نے تینوں تے میں دیکھو نا اسی آیا آخر تے پتہ کیوں ساڑھے تو پہلے 1,24,000 نبیاں دی امت آئیاں اسی آئے آخر تے سانو قرآن اللہ نے آخر تے دسیا او فلانی امت نے گناہ کیتا تے میں بندر بنا دیتے او فلانی امت نے گناہ کیتا فلانا تے میں انہاں دیاں شکلاں بگاڑ دیتیاں او فلانی امت نے انج کیتا تے میں انہاں تے عذاب آندھی دا نازل کر چھڑیا او فلانی امت نے گناہ کیتے تے اللہ نے انہاں نہ قوم نو ساری قوم نو آندھی تے طوفان دے نال تباہ کر چھڑیا کسے قوم نے گناہ کیتے اللہ پہاڑاں دے نیچے دبا کے انہاں نو بیڑا ہی غرق کر دیتا کچھ قوماں انج دیاں آئیاں اللہ نے انہوں نے خون او سالن پکاندے نے تے خون آ جاندے جسمہ دے تو بوٹیاں نوچ دیتیاں گئیاں تے ہڈیاں رہ گئیاں ساریاں امتہ نے گناہ کیتے تے قومہ گناہ کیتے تے اللہ نے سانو انہوں نے گناہ دس دیتے تے سزاواں بھی دس دیتیاں یار دے سانا تے سانو آخر تے بھیج کے فرمایا تو آڑنو تے سارے تے گناہ دسانگا پر تسی جنہیں مرضی کر لو نہ تو اڑے بعد کوئی آوے گا نہ تو اڑے پڑھ دے کھولنا گا نہ کہ تو اڑے بعد آوے نہ کہ تانوں مینے مارے نہ تو اڑے پردے کھولا اے اس مصطفیٰ دا فضل تے رحمت کرو نہیں اسی کیوں نہ اسے نبی دا میلاد بنائیے وہ جڑا نبی ساڑے اے بھی نہیں کھلن دیتا پردے ہی پائی جاندہ ہے پردے ہی پائی جاندہ ہے پردے ہی پائی جاندہ ہے یہ رامی قدر حضرات اسی کیوں نہ اسے نبی دا میلاد بنائیے اچھا جڑا کروں میلاد بنانا آیا ہے پڑھئے میلاد پھر رل کے کئی بیلی بیچنا گھروں دس کے ایسان کیا جو مولوی ٹیل لالے میں نہیں بولنا جیڑے بغیر دسیاں تے بغیر صلاح دے آئے او بلا ہاتھ کھڑے کرو بھائی میرے نال تو سارے مل کے میرے نال نبی دا میلاد پڑھیے سارے مل کے اکھیاں مصطفیٰ دہائیاں پہ گیاں مصطفیٰ دہائیاں مصطفیٰ دہائیاں پہ گیاں رب کے سجدے خدایاں رہ گیاں کئی رب کے سجدے خدایاں رہ گیاں اور آمینہ دا جب عظمت چڑھ گیا جھوٹ دے سچ بچ جدائیاں رہ گیاں کہ مصطفیٰ آئے دہائیاں رہ گیاں لو بھائی صاحب اس راب آلے ہو پھر کدے آئے تھے انشاءاللہ ایک تھوئی گالی